أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وألحقنا بالصالحين. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. مخلوق ساری تے داتا خدا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. مخلوق ساری تے داتا خدا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. او پیران تے پیغمبران دا بھی والی، او دے در تے مخلوق ساری سوالی. او ہر ایک دا ہر ویلے حاجت روا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. محمد نو معراج کس نے کرایا، سنے جوڑے عرشاں دے کس نے بلایا. سنے جوڑے عرشاں تے کس نے بلایا. تو بھولنا بھراوا عقل کر ذرا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. یعقوب یوسف نو کس نے ملایا، خلیل اللہ اگ وچ ہاں کس نے بچایا. یعقوب یوسف نو کس نے ملایا، خلیل اللہ اگ وچ ہاں کس نے بچایا. چھری ہیٹھ لیندا زمینوں بچا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. ہاں نمرود مچھرا، ہاں نمرود مچھرا تو کس نے مرایا. ابابیلاں تھی ابرا کس نے مرایا. کفر نو پل وچ او دیندا مٹا ہے، او حاجت روا تے مشکل کشا ہے. جنوں چاہے او عزتاں دے وے سوائیاں. اے ہا قرآن رب دا ہے دیندا گواہیاں. شاہانو پل وچ کریندا گدا ہے، او ہر شے تے قادر تے مشکل کشا ہے. مخلوق ساری تے داتا خدا ہے، او ہر شے تے مشکل کشا ہے. حمد و ثنا
تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، میرے اور تواڈے پیرو پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو، بھائیو، عزیز ساتھیو، دعا ہے اللہ رب العالمین ساڈا آنا مل بیٹھنا خطبہ جمعۃ المبارک نو سماعت کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے مالکا، اسی خالصتاً تیری رضا واسطے اپنے کم کاج دنیاوی معاملات چھوڑ کر کے آنے ہاں۔ مولا تو یہ ساڈا آنا اللہ تو اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ دنیا نو بڑے بڑے شوق نے، کئی جمعہ نو ضائع کر کے ریلیاں دیکھ رہے ہیں، کئی جمعہ نو چھوڑ کر کے اپنے کاروبار کر رہے ہیں، کئی جمعہ نو چھوڑ کر کے کھیتی باڑی کر رہے ہیں، لیکن وہ کیڈا خوش قسمت انسان ہے کہ جس انسان نو اللہ اپنی عبادت واسطے موقع فراہم کر دے۔ دنیا اندر اے دنیا گزر جائے گی، نظام گزر جائے گا، لیکن ویریو یاد رکھنا، جیڑا وقت اسی اللہ دی عبادت واسطے کڈیا ہوئے گا نا دنیا اندر، او وقت کل قیامت دے دن او وقت اللہ دی بارگاہ اندر مل پیدا کر دے گا۔ کدا خوش قسمت انسان وہ ہے جنہوں اللہ رب العالمین دی عبادت کرن دا موقع ملدا ہے، رب نو یاد کردا ہے، او دے سامنے جھکدا ہے اور دعا بھی یہی کردا ہے کہ اللہ میری زندگی اندر اللہ تیری عبادت واسطے ٹائم نکل آئے، اللہ میرا زندگی گزارنے دا مقصد یہ ہے میں تینوں راضی کرا، جنی دیر تلک میں زندہ رہا اونی دیر تک اللہ میں تیریاں عبادتاں کردہ رہا۔ اور عبادت دے بارے اندر ہی اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگوں، میں رب دی عبادت کرو، میں رب دے سامنے جھک جاؤ، میں رب کولو منگو، میں رب دی عبادت اندر جناب والا دن رات ایک کر دیو، میں اللہ کولو منگو، میرے سامنے اپنی نظر و نیاز جھکاؤ، میں اللہ دے سامنے آ کر کے سجدہ ریز ہو جاؤ، میں اللہ حکم دے رہے نے، اللہ رب العالمین فرما رہے نے، فرمایا کائنات دے لوگو اللہ دی عبادت کرو۔ کون اللہ؟ جس اللہ نے توانو بنایا، جس مالک کائنات نے توانو ایک پانی دے حقیر قطرے دے کولو ایڈا سونا انسان بنایا، عزتاں والا بنایا، عظمتاں والا بنایا، اس اللہ رب العالمین دی عبادت کرنی ہے، اس مالک دے سامنے جھکنا ہے۔ کون اللہ؟ جس مالک دے کولو منگنا ہے، او اللہ او حاجت روا مشکل گشا، اللہ کولو منگ بندیا، اوے جتھوں موڑ نہ تھوڑ ہووے، او پردے گج لیندا بندہ پاویں عمراں دا چور ہووے، اللہ کولو منگ بندیا جتھوں موڑ نہ تھوڑ
چور ہووے قرآن دیاں پڑھے ایتاں وچ شک کوئی نہیں اللہ دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں اوے ولی پیر پیغمبراں دا ولی پیر پیغمبراں دا بھاویں رتبہ ہور ہووے ایک اللہ کولو منگ بندیا اوے جتوں موڑ نہ تھوڑ ہووے اللہ کے کر سجدے اے سجدے منی ویندن اکھیاں چ بین تھرو پھر عیب کجی ویندن اللہ کے کر سجدے اے سجدے منی ویندن اکھیاں چ بین تھرو پھر عیب کجی ویندن او دی بخشش کون ڈکے او دی بخشش کون ڈکے او دی بخشش کون ڈکے کون ایڈا شاہ گور ہووے او دے کولو منگ بندیا اوے جتے موڑ نہ تھوڑ ہووے اس مالک دی عبادت کرنی ہے اس مالک دی عبادت دے بارے اندر میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو اللہ دی عبادت دے اندر دن رات ایک کر دیو نمازاں نو ضائع نہ کریا کرو جمعے نو ضائع نہ کریا کرے اللہ دی عبادت دے اندر جناب والا اپنی زندگی نو گزار جا اے دا ایک ایک لمحہ اللہ دی عبادت دے اندر گزار جا ایک حدیث مبارکہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے پیغمبر دے صحابہ تشریف فرما سن میرے پیغمبر نے ارشاد فرمایا اے میرے صحابہ کیا تسی جان دے ہو ننگورا ناٹھا بندہ تسی کینو تصور کر دے ہو مطلب کہ بے اولادہ بندہ تسی کس بندے نو شمار کر دے ہو تواڈے نزدیک بے اولادہ بندہ کون ہے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر ساڈے نزدیک وہ بندہ بے اولادہ ہے جنہوں اللہ تعالی نے اولاد نہیں عطا کی تھی وہ بندہ بے اولادہ ہے جی دے کول نہ بیٹے نہ بیٹیاں اللہ دے پیغمبر او بندہ بے اولادہ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا نا اے بندہ بے اولادہ نہیں ہے فرمایا او بندہ بے اولادہ جس بندے نو اللہ تعالیٰ نے اولاد عطا کی تھی ہے اور پھر اولاد دے اندروں کوئی بچہ فوت نہ ہویا مطلب کہ فوت جیس ویلے بچپن اندر بچہ فوت ہو جائے گا کل قیامت دا دن ہوئے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جنہ دے بچے بچپن اندر فوت ہو گئے بچپن اندر بچے فوت ہو گئے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر اے بچے آ کر کے سفارشاں کرنگے اے میرے مالکا اے میرا باپ اللہ انہوں معاف کر دے اللہ انہوں جنت دا داخلہ نصیب کر دے فرمایا اے بندہ ہے کہ جس بندے نو اللہ نے اولاد دے چھڑی اولاد اندروں کوئی فوت نہ ہویا کوئی نہ مریا سمجھو کہ بندہ بے اولادہ ہے اولاد ملی ہے لیکن کسے کم دی نہیں ہے کیونکہ دے اندروں مریا بھی کوئی نہیں پتہ چلیا اولاد اندروں اگر کوئی بچہ فوت ہو جائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دی عدالت دے اندر اے بچہ سفارشاں کرے گا اور پھر اللہ اس بچے دی سفارش نو قبول کرے گے اللہ اس بندے نو جنت دا داخلہ نصیب کر دیں گے اس واسطے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو پانچ چیزاں تو پہلے غنیمت جانے جے
یہ نہ ہوئے تواڈے کول 5 چیزاں ہون اور پھر دوسریاں 5 چیزاں آ جان، پھر تانوں موقع ہی نہ ملے اللہ دیاں عبادتاں کرن دا، اس مالک دے سامنے جھکن دا، پھر تانوں موقع ہی نہ ملے تسی اللہ دی عبادت ہی نہ کر سکو، اس مالک دے سامنے نہ جھک سکو۔ میرے پیغمبر نے پہلے نمبر دے فرمایا اغتنم خمسن قبل خمسن شبابک قبل حرمک، فرمایا میرے صحابہ پہلے نمبر دے اپنی زندگی نو غنیمت جاننا ہے، اپنی جوانی نو غنیمت جاننا ہے۔ کیوں؟ جس ویلے بندے دی جوانی ڈھل جائے، جوانی چلی جائے، بڑھاپا آ جائے تے بندہ کسے کم دا نہیں رہندا، نہ اٹھن جوگا، نہ بیٹھن جوگا، نہ کوئی کم کرن جوگا، نہ کوئی کاروبار کرن جوگا، نہ اللہ دی عبادت کرن جوگا۔ فرمایا لوگو اس ویلے دعان تو پہلے پہلے اس جوانی نو غنیمت جانے اجے، جنیاں چاہو عبادتاں کر لو، جوانی دا ویلا ہے، جنہ اللہ دے سامنے جھکنا ہے جھک لو، جوانی دا ویلا ہے۔ اوئے اس زندگی جوانی اندر سون دا ویلا نہیں ہے، اس جوانی اندر اللہ رب العالمین دیاں عبادت کرن دا ویلا ہے۔ ہوش کر بندیا چھڑ دے ندانیاں، اے تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ہوش کر بندیا چھڑ دے ندانیاں، اے تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ سکے پائی تے بیٹے جنازے نو اٹھون گے، قبر دے وچ تینوں ہتھی دفنان گے، 4 دن روکے بھل جان گے کہانیاں، اے تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا، کلا ہی تے آیا ہے تے کلا ہی تو جاونا، اوے رات بھی نہیں رکھنا، اے تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ اوے تمے وچ بہ کے تو ظلم کمانا ہے، کھو کھو کے مال تو غریباں دے تو کھانا ہے۔ اوے ایتھے چھڑ جانیاں، اوے ایتھے چھڑ جانیاں، اے راج سلطانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں۔ کہنا دے لوگو جو دنیا دے اندر کرو گے کل قیامت دا دن ہوئے گا وہی بھگتنا پہ جائے گا، اس واسطے اپنی جوانی دی قدر کر۔ دوسرے نمبر دے فرمایا وَصِحَّتَكَ قَبْلَ سَقَمِكَ، فرمایا کہنا دے لوگو اپنی صحت نو غنیمت جانے آجے، کہنا دے لوگو صحت دی قدر پوچھنی ہوئے کدے ہسپتالاں دا چکر لگایا کر، جتے بڑے بڑے گبرو جوان، بڑے بڑے سونے جوان ہسپتالاں دیاں زندگیاں گزارے نے، ہسپتالاں دے بیڈ دے اتے لیٹ کر کے زندگیاں گزارے نے۔ بڑے بڑے کڑیل جوان نظر آن گے، بڑے بڑے دولت مند نظر آن گے، بڑے بڑے کوٹھیاں والے، بڑے بڑے بنگلیاں والے، کاراں والے تینوں ہسپتالاں دے اندر نظر آن گے۔ کدے صحت دی قدر پوچھیا کر، انہاں دے کولو جا کر کے پوچھیا کر، اپنیاں فیکٹریاں دے کر کے دعا کرے نے اللہ ساڑیاں فیکٹریاں لے لے، اللہ صحت عطا کر دے، اللہ 1 کروڑوں لے لے، اللہ
ساڈے دل ٹھیک کر دے، اللہ اے اربو للہ، اللہ ساڈے دل ٹھیک کر دے، اللہ ساڈے جوڑاں نو ٹھیک کر دے۔ کسے کولوں ٹریا نہیں جاندا، لتاں جواب دے گئیاں، کسے کولوں بیٹھیا نہیں جاندا، اے گوٹے جواب دے گئے، کسے کولوں پکڑیا نہیں جاندا، اے ہاتھ جواب دے گئے، کسے کولوں بولیا نہیں جاندا، زبان جواب دے گئی، کسے کولوں سنیا نہیں جاندا، کن جواب دے گئے، کسے کولوں دیکھیا نہیں جاندا۔ اوئے جس دنیا نو رکھاں دیکھن، اوئے جس دنیا نو لوگ دیکھن، دنیا دا نظارہ دیکھن، دنیا دا ماحول دیکھن، اکھاں گئیاں دنیا دیکھنا چلی گئی ہے، اکھاں دے کولوں نظر نہیں آندا، اکھاں دی بینائی ختم ہو گئی۔ کدے پوچھیا کر، اوئے پوچھیا کر، اس نبی نے دے کولوں پوچھیا کر، او دا جینا مرنا ایک برابر ہے، اکھاں دے کولوں نظر ہی نہیں آندا۔ باپ گل کرے باپ نو نہیں دیکھ سکدا، ماں نال گل کرے کتے ماں نو نہیں دیکھ سکدا۔ نہ غرور کریا کر، اپنی جوانی دے اتے غرور نہ کریا کر۔ چکر لگا انہاں لوگاں دے کولوں جو پوچھے جنہاں دے کولوں نعمتاں کھس گئیاں، لیکن کوئی ایک نعمت بھی نہیں ہے، دیکھ نہیں سکتے، بول نہیں سکتے، سن نہیں سکتے، چل نہیں سکتے، پکڑ نہیں سکتے، انہاں کول کوئی ایک نعمت بھی نہیں ہے۔ تے جنہوں اللہ نے ساری نعمتاں عطا کیتیاں، اللہ نے ہاتھ بھی عطا کیتے، پیر بھی عطا کیتے، دیکھنا ہے، سننا ہے، بولنا ہے، سارا کچھ موجود ہے، تے تو دنیا دا امیر ترین انسان ہے، سب کچھ موجود ہے، دنیا دا امیر ترین انسان ہے۔ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو میری عبادت کرن والے بن جاؤ، میرے سامنے جھکن والے بن جاؤ۔ صحت دی بات کر رہا سا، کائنات دے لوگو صحت نو غنیمت جانیا کرو۔ اللہ نے اگر صحت مند بنایا ہے، اللہ دا شکرانہ ادا کریا کر، اللہ نے تینوں برقرار رکھیا ہے۔ اللہ دی قسمیں کئیاں دیاں اولاداں رل گئیاں، والدین ہسپتال اندر، کسے دیاں بیٹیاں رل گئیاں، ماں ہسپتال اندر، کسے دی اولاد رل گئی، باپ ہسپتال دے اندر کما نہیں سکدا، کھلا نہیں سکدا، صحت کوئی نہیں ہے، تندرستی کوئی نہیں ہے، کما نہیں سکدا، صحت کوئی نہیں ہے۔ اللہ دی قسم ایسے ایسے گھرانے نو جاننا جتے جناب والا بندہ بیمار ہو جائے تے دوائی لین جوگا پیسہ بھی کوئی نہیں، کوئی چیز نہیں ہے، کیا ہے؟ غربت ہے، ایک غربت ایک بیماری، دونوں چیزاں کٹھیاں ہو گئیاں۔ نہ غرور کریا کر، اپنی صحت دے اتے غرور نہ کریا کر، ہجے تے میں کڑیل جوان ہاں، ہجے تے میرے اندر بڑی طاقت ہے، بڑھاپے نو جاواں گا، جا کر کے نماز پڑھ لواں گا، جا کر کے اللہ نو منا لواں گا، بڑھاپے اندر جا کر کے اللہ نو منا لواں گا۔ اوے ایسیاں گلاں کرن والے آندے قبرستان بھرے پے جڑے کیا کردے سن کل نماز پڑھاں گا، ایسیاں دے قبرستان بھرے پے جڑے کیا کردے سن مولانا اج نماز نہیں پڑھی جاندی، کل تو نماز شروع کراں گا، اج نماز نہیں پڑھی جاندی، کل تو نماز شروع کراں گا۔ انہاں دی کل ہوئی ہے قبرستان دی وادی دے اندر، انہاں دی صبح ہوئی ہے قبرستان دی وادی دے اندر۔ اے زندگی ہے، اس زندگی دے اتے مان نہیں کرنا، اس زندگی دے غرور نہیں کرنا، اے زندگی ڈھل جائے گی، سورج طلوع ہوندا ہے وہ بھی شام دے ویلے ڈھل جاندا ہے۔ اے جوانی آئی ہے، ایک دن آئے گا جوانی بھی ختم ہو جائے گی، موج میلے بہارا یہ ختم ہو جان گیا۔ اوہ مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آ کے گھیرا تینو پانا ہے۔ اوہ مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آ کے گھیرا تینو پانا ہے۔ اوہ عملاں دا کٹھا کوئی کر لے سامان تو، ایک دن چھڈ جانا بندے اج
تیرا دانا پانی مک جانا ہے ایک دن موت آگے گھیرا تینوں پانا ہے اوے آکڑ کیڑی دس مان کس گل دا اوے آکڑ کیڑی دس مان کس گل دا موت اگے کسے دا بھی زور نہیں چلدا اے ہو مٹی شاواں تے گداواں دا ٹھکانا اے مٹی دے اباویا تو مٹی وچ جانا اے اوے جنہاں نے حیاتی ساری ساتھ نہیں سی چھوڑیا اوے جنہاں نے حیاتی ساری ساتھ نہیں سی چھوڑیا انہاں نے بھی اج مکھ تیرے ولو موڑیا اوے اپنے پرایاں تینوں اوے اپنے پرایاں تینوں کلے چھڈ جانا اے مٹی دے اباویا تو مٹی وچ جانا اے اوے غافل انسانا اوقات کی تیری ہے اوے غافل انسانا اوقات کی تیری ہے ایک دن بننا تو خاک دی ڈھیری ہے اوے جس دن موت تیرا کنڈا کھڑکانا ہے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے ان اشعار دے اندر غور و فکر ہے وہ ایک دن آنا ہے دنیا چھوڑ کر کے چلے جانا ہے دنیا دے اندروں کوچ کر کے چلے جانا ہے اس واسطے کہنا دے لوگو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اپنی صحت کا خیال رکھو تواڈیاں اکھاں دے سامنے ایسے ایسے جوان جڑے اپنی جوانی تو ہاتھ دھو گئے تواڈیاں اکھاں دے سامنے ایسے ایسے کڑیل جوان ہے جنہاں اپنی جوانیاں تو جناب والا اپنے آپ نو کھو چھڑیا اپنے دماغ نو کھو چھڑیا اپنی جوانیاں نو بیکار کر چھڑیا اللہ چاہے وہ بڑے بڑے جواناں نو بھی لیا کر کے گلیاں دا فقیر کر سکتا ہے اگر میرا مالک چاہے وہ بڑیاں بڑیاں نو پکڑ کر کے گلیاں دا فقیر بنا دے اوے اس رب نو کون بجھ سکتا ہے نہ غرور کریا کر نہ گڑ کریا کر اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اپنی صحت نو غنیمت جانو انو غنیمت جانو بیماری دے آن تو پہلے تے جدو بیماریاں آ جان بندہ کچھ بھی نہیں کر سکتا اس میری مجلس اندر ایسے بھی نوجوان بزرگ نے جڑے ایک دن ہوندا سی جوان ہوندے سن لیکن اج گوڈیاں گٹیاں تو چلیا نہیں جاندا اٹھیا نہیں جاندا بیٹھیا نہیں جاندا چلیا نہیں جاندا نماز اچھے طریقے نال پڑھی نہیں جاندی کیا بات ہے جوانی ٹر گئی بڑھاپا آ گیا ہے تے جدو بڑھاپا آ جائے بندے دے کولوں وہ عبادت نہیں ہوندی جیڑی بندہ جوانی دے اندر عبادت کر رہا ہے اگلے مقام تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا وغینا کا قبل فقری کا فرمایا اپنے مالداری نو فقیری دے آن تو پہلے انو غنیمت جان لو چوتھے نمبر تے فرمایا وفراغ کا قبل شغلی کا فرمایا اپنی فراغت نو اپنی مشغولیت تو پہلے انو غنیمت جانو فارغ ہو ویلا ہے بیزی نہیں ہو فری ہو اللہ دی عبادت کر سکتے ہو جو چاہو کر سکتے ہو فرمایا فارغ ہو فری ہو اس ویلے اندر جو کرنا چاہو تسی کر سکتے ہو اللہ نہ کرے ایسی مشغولیت آ جائے ایسی مصروفیت آ جائے کتے اللہ نہ کرے ہسپتال اندر زندگیاں گزارنیاں پہ جان ہسپتال اندر دن بھی گزرے رات بھی گزرے اس میرے محبوب پیغمبر نے اس واسطے فرمایا اپنی فراغت نو اپنی مشغولیت تو پہلے انو غنیمت جانو اگلے 5ویں نمبر تے فرمایا وحیات کا قبل موتی کا فرمایا کہنا دے لوگو اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جانے آجے
زندگی ہے اس زندگی نو غنیمت جانو موت دے آن تو پہلے پہلے، کیونکہ اگر جوانی اندر موت آ جائے تے بندہ جڑے عمل کرنے سن ان عملہ تو محروم رہ جائے گا۔ جوانی ہے لیکن موت آ گئی، مزید بندہ عمل نہیں کر سکے گا۔ اس واسطے فرمایا اپنی جوانی نو جناب والا بڑھائے موت تو پہلے پہلے اپنی زندگی نو غنیمت جانو۔ اللہ نے زندگی عطا کی دیئے، اس زندگی دے اندر اللہ دی عبادت کرو۔ اور ایک حدیث مبارکہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا موت دی تمنا نہ کرے آجے، چاہے دنیا اندر اینی مشکلات والی زندگی بھی آ جائے لیکن اللہ دے کولو کدے موت دی تمنا نہیں کرنی، مرن دی خواہش نہیں کرنی۔ جدو موت آئے گی ادو ہی آئے گی، فرمایا موت دی تمنا نہیں کرنی۔ کیوں؟ اگر یہ زندگی اندر مزید عمل کرنے ہوئے وہ عمل باقی رہ جان گے، وہ عمل نہیں کر سکے گا۔ اس واسطے فرمایا اللہ رب العالمین دے کولو دعا نہیں کرنی کہ اللہ مینوں موت آ جائے، اللہ مینوں موت عطا کر دے، نا اپنی زندگی نو غنیمت جانو۔ ادھر سننا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جناب والا جدو فتح مکہ ہویا، فتح مکہ مکرمہ دے بعد میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مکہ مکرمہ دے اندر چند دن آرام واسطے میرے پیغمبر مقیم بن گئے، مکے دے اندر رہن لگ گئے۔ تے حضرت فضالہ رضی اللہ تعالی عنہ جدو دائرہ اسلام تو باہر سن، اج انہاں نے کلمہ نہیں سی پڑھیا، میرے پیغمبر دے جانی دشمن سن، انہاں دشمناں دے اندر انہاں دا شمار ہوندا، جڑے میرے پیغمبر دے دشمن ہویا کردے سن انہاں اندر انہاں دا بھی شمار ہوندا۔ انہاں نے سوچ لیا کیوں نہ اس محمد نو میں قتل کر دیا، استغفر اللہ معاذ اللہ، ایدہ قلعہ کمائی ختم کر دیا، ایدہ جونا ہی ختم کر دیا۔ ہر ویلے اے رب وال بلان والا، ہر ویلے اے کہن والا اوے رب والا ایک رب نو الہ منو، ایک رب نو مشکل کشا منو، میں انو قتل ہی کر دینا ہاں، استغفر اللہ معاذ اللہ۔ ہونے پروپیگنڈا بنا رہا ہے، منصوبہ بنا رہا ہے، اللہ دے رسول نو کتے قتل کرا، کتے انہاں دے اتے وار کرا۔ سوچ دیاں شیطان نے انہاں دے دل اندر ایک وصف سا ڈالیا کہ جدوں طواف کر رہے ہون گے ادوں اکیلے ہون گے تے جا کر کے انہاں نو قتل کر دیں، انہاں دے اتے اپنا وار کر دیں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن دا ویلا ہویا، انہیں اپنی تلوار نو اپنے کپڑیاں دے اندر چھپا کر کے بیت اللہ دے اندر آ گیا۔ میرے پیغمبر ایویں بیت اللہ دے ارد گرد چکر لگائی جا رہے ہیں، آقا علیہ السلام طواف کیتی جا رہے ہیں۔ اے فضالہ بھی آ گیا، جدو نیڑے آیا تے اللہ تعالی نے وحی کیتی ہے۔ کیوں؟ اللہ نے ذمہ اٹھایا سی سونیو اسی دنیا والے کولو تانوں بچاواں گے، اے میرے محبوب پیغمبر اسی تواڈیاں حفاظتاں کران گے۔ اللہ تعالی نے وحی کیتی ہے سونیو اے فضالہ تلوار لئی پھردا ہے، ہن تواڈے اوتے وار کرے گا۔ اللہ دے پیغمبر نو وحی آ گئی، اللہ نے وحی دے ذریعے اپنے پیغمبر نو متنبع کیتا تے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایویں فضالہ ول ویکھیا۔ آقا فرماندے نے فضالہ کیا کر رہے ہو؟ انت فضالہ، کیا تو فضالہ ہے؟ نام یا رسول اللہ، ہاں اللہ دے پیغمبر میں فضالہ۔ فرمایا کیا کر رہے ہو؟ فرمایا اللہ دی عبادت کر رہے ہیں۔ تو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا استغفر اللہ، اے فضالہ اللہ دے کولو استغفار کر، تیرے ذہن اندر تیرے دماغ اندر کیڑی گل چل رہی ہے؟ اے فضالہ کہنے لگے اللہ دے پیغمبر میں اللہ دا ذکر کیتی جا رہا، نام دا مسلمان سی، ایویں بظاہر کلمہ پڑھ کر کے مسلمان ہو گیا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے فضالہ اللہ دے کولو استغفار کر، او دے کولو معافی مانگ۔ تے میرے محبوب پیغمبر نے اینی گل کہہ کے اے فضالہ دے ایویں
सीने दे उत्ते हथ मुबारक नू रखिया। जिस वेले हथ मुबारक नू रखिया फुजाला कहने लगे अल्लाह दे पैगंबर ने जिस वेले हथ रखिया मेरे दिल अंदर एवें एवें ईमान उतरदा गया, ईमान उतरदा गया। वाह सुभान अल्लाह, ईमान उतरदा गया। फिर कहने लगे जिस वेले मेरे अंदर ईमान आना शुरू होया, मेरे अंदर ईमान आना शुरू होया, अल्लाह दे पैगंबर ने हथ उठाया। जिस वेले हथ नू उठाया ते अल्लाह दे पैगंबर मेरे नज़दीक पूरी कायनात तो ज़्यादा महबूब तरीन बन गए सन। हैं जेड़े जान दे दुश्मन सन अल्लाह दे पैगंबर ने उन्हां वास्ते भी दुआवां कीतियां। अल्लाह दे पैगंबर ने हथ रखिया ते फुजाला दी काया पलट गई। ओए जिन्हां नू दीन इस्लाम दी समझ आ जाए, जिन्हां दे दिलो दिमाग अंदर ईमान आना शुरू हो जाए, अल्लाह दी कसमें वो कदे बेनमाज नहीं बनेगा। जिन्हां दे दिल अंदर ईमान आना शुरू हो जाए वो अल्लाह और ओदे रसूल नू छोड़ करके किसी होर पासे वल नहीं जाएगा। कहना दे लोगो ये तो ये पता चलिया अल्लाह ने मौका अता कीता है, अल्लाह ने जिंदगी अता की है। इस जिंदगी दे अंदर उस मालिक दी सानू इबादत करनी चाहिए। जिंदगी है, सेहत भी है, सारा कुछ मौजूद है, लेकिन फिर भी अल्लाह की इबादत नहीं करता। अंदर चाचा नू किस तरह कमा नमाज ही नहीं पढ़ता, वो चाचा है ही बेईमान, उन्हें नमाज कितने पढ़नी है? क्यों किस तरह बेईमान है? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अगर ईमान होवे बंदा नमाज पढ़ता है, ईमान ना होवे बंदा किथे नमाज पढ़ेगा, ईमान ना होवे बंदा किथे जुमा पढ़ेगा, ईमान ना होवे बंदा किथे अल्लाह अल्लाह करेगा, अल्लाह का जिक्र ज़कार किथे करेगा। कायनात वाले हो अपने अंदर ईमान लेकर के आओ, ईमान बंदे नू नमाजी बनाएगा, ईमान बंदे दे दिल अंदर अल्लाह का डर पैदा करेगा। बेईमान ना बनो, अपने ईमान नू जान ना दियो, ईमान वाले मुसलमान बन जाओ, अपने अंदर ईमान ले आओ। ते जदों ईमान आ जाएगा अल्लाह दियां रहमतां इस्तकबाल करनगियां। फरमाया मेरा बंदा वो मेरे दर उत्ते आ रहा है, मैनू पुकारन वास्ते, मैं रब दे सामने झुकन वास्ते आ रहा है। और किड्डा खुशकिस्मत इंसान है। इस वास्ते भाइयों अपनी ज़िंदगी के अंदर वक्त निकालो, टाइम निकालो अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात वास्ते। और मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा अल्लाह दी इबादत वास्ते टाइम कढ़दा है ना, इबादत क्या है? 5 नमाज़ां ही ने। फरमाया जेड़ा 5 नमाज़ां वास्ते टाइम कढ़दा है अल्लाह उस बंदे नू कदे फकीर नहीं होने देगा। अल्लाह दौलत अता करेगा, अल्लाह इज्जत अता करेगा, अल्लाह बरकत अता करेगा। क्या कर रहा है? 5 नमाज़ां अदा कर रहा है। तो नमाजी बन जाओ, इन्हां घरां नू आबाद करो, रब साडे घरां अंदर अल्लाह रहमतां बरकतां अता कर देगा। दुआ है अल्लाह सुन सो ईमाने अंदर अल्लाह अमल करने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।